عرض کی تھی تیرا سونا حسین ذیشان چلیا تیری مہر نبوت تے بہن والا چڑھ کے نیزے تے پڑھنے قرآن چلیا دیکھ لے سکینہ دے شہر بنا آلے عباس تے اکبر جوان چلیا اسبیری مسافرہ نہیں آنا تیرے دین بہان قربانی چلیا امام علی مقام نانا جان دے روزے دے آئے عرض کی تھی نانا جی کون حسین آیا ہے زبانی نبوت نو چھوسن والا واللیل دیا زلفہ نال کھیدن والا عالم نشرہ دی سینہ تی موجہ کرن والا حسین آیا ہے میرے امام علی مقام فرما دینے میری اکھ لگی میں نو نانا جان نے اپنی گوشت دے بچ لے لیا میرے نبی پاک نے فرمایا حسین کیوں رو رہے ہیں نانا جان اس گل تو نہیں رو رہا کہ میرے بچے شہید ہونگے اس گل تو نہیں رو رہا ابا سلام دے بازو قلم ہونگے اس گل تو نہیں رو رہا 18 سالہ دا پتر جوان قربان کرا گا نہیں نانا جی رونا اس گل تو آ رہا ہے نانے دے مدینے تو دور جا رہا نانا جی بھائی حسن دے قدمہ تو دور جا رہا ماں امی فاطمہ ترزارہ تو دور جا رہا ماں میرے امام علی مقام فرما دینے کملی والے نے حسین اپنی گود میں بچ لیا آپ نے فرمایا میرے شہزادے حسین آپ نے سارا منظر دکھایا اور سونے نہرے فراتے اور یہ تو آپ کا پانی بند کر دیتا جائے گا اس جگہ تے 18 سال کا پتر شہید ہوئے گا اس جگہ کے یہ پتر شہید ہوئے گا اس جگہ تے تیرے بھانجیوں نے محمد شہید ہونگے عرض کی تھی نانا جی جدو آپ دا کلمہ پڑھن والے تیرے حسین دا پانی بند کر دیں گے نانا جی جس ویلے میرا 18 سال دا بچڑا قربان ہونے گا جس وقت عباس سلام دے بازو قلم ہونگے جس وقت میرے ہونی محمد بانجی شہید ہونگے جس ویلے میری 22 سال دا قاسم بھتیجا شہید ہوئے گا نانا جی اس ویلے تسی کتنے ہونگے میرے امی فاطمہ ترزارہ کتنے ہوئے گی میرے بابا حیدر قرار کتنے ہونگے میرے نبی پاک نے فرمایا شہزادیاں تو نانے دی جانے جس ویلے کربلا دی زمین تے تیرا امتحان شروع ہوئے گا اے حسین اس ویلے سارے انبیاء تیرا امتحان ویکھ دے ہونگے سید حسین اپنے نانے دا مدینہ چھوڑیا ایسا گناہگاراں دی رہائی واسطے اپنے بچڑے قربان کیتے ایسا گناہگاراں دی رہائی واسطے ایمان والو سید حسین حسین تو ہے وفا دا مرکز حسین تو ہے صبر دا صحرا نبی رسولہ دا فخر کردا حسین میرا سبحان اللہ حسین کونے پھر کیوں نہ دی شانہ دیکھو انیا پایانی حسین شانہ دیکھو انیا پایانی حسین ربنال یاریانی پایانی حسین ربنال یاریانی پایانی حسین بولو ربنال
دیا کمائیاں نے حسین رب نال یاریاں دی بھائیاں دی حسین اج بروس گئے نے محمد اج بروس گئے نے محمد گھر بچے چوڑیاں لٹائیاں نے حسین گھر بچے چوڑیاں لٹائیاں نے حسین گھر بچے چوڑیاں لٹائیاں نے حسین رب نال یاریاں دی بھائیاں نے حسین رب نال بھائیاں نے حسین دیکھیا نہیں او جڑا قاری قرآن دیکھیا نہیں او جڑا قاری قرآن اے دے دلاب دا سہرا نے حسین اے دے دلاب دا سہرا نے حسین رب نال یاریاں دی بھائیاں نے حسین مشتاق تیری بگڑی بنا دیں گے انشاءاللہ سب دیے بگڑی بنا دیں گے رکھا دیا قسمت چڑھائیاں